الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید المرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلی اللہ علی النبی الامی وآلہ صلی اللہ علیہ وسلم صلاة و سلاما علیک یا سیدی یا رسول اللہ۔ سامعین و ناظرین تو دیکھ دے پہ سلسلہ قرآن شریف دے سوکھے سبق دعا کرو اللہ سونا ان سلسلے کو توڑ چاڑھن دیا ساکوں صلاحیت نصیب فرماوے، کیوں جو قرآن کریم دی تفسیر سرائکی این واسطے کیتی ویندی پئی ہے 7 کروڑ عوام سرائکی کو چنگی طرح جان دیئے۔ سارے تو پہلے قرآن شریف دی تھوڑی جائی جان سجان کروے سوں۔ قرآن شریف اون وڈے رب سونے دا کلام ہے جڑا جو کلہ معبود ہے، کلہ خالق ہے تے ساری کائنات دا اصلی وارث ہے۔ رب سونے دا کلام ہے وہ انوکھڑے انداز دے نال چلاون والا ہے نظام کو، دنیا تے جہاڑے قیامت دی کائنات دے نظام کو انوکھڑے انداز دے نال چلیندا ہے۔ ہر بھلائی اون دے قدرت والے ہتھاں چ جڑا جو حقیقی وارث ہے، او جے کو چاہے عطا کرے، جے کو چاہے کہیں شے تو محروم کرے۔ وڈا مالک جو تھیا خود مختار جو تھیا، او جے کو چاہے ہدایت دان فرماوے، جے کو چاہے گمراہاں دی رستے دے اوتے چلا دے، اے اون دی اپنی مرضی ہے، اے اون سونے دا کلام ہے۔ سورۃ الفاتحہ دی جان سجان ڈھیر علماء دی سوچ مطابق سورۃ فاتحہ مکہ شریف نازل تھی۔ حضرت امام مجاہد رحمت اللہ تعالی علیہ فرمیندن جو سورۃ فاتحہ مدینہ شریف نازل تھی ہے۔ ایک روایت اے بھی ہے جو یہ سورت ڈوں آری نازل تھی ہے، ایک کری مکہ شریف دوجی آری مدینہ شریف۔ این سورت دے وچ ایک رکوع 7 آیتاں 27 کلمے 140 لفظ ہیں۔ سورت فاتحہ دی نا تے ان دی وجہ کیا ہے؟ این سورت دے ڈھیر سارے نام موجود ہیں، نامہ دا ڈھیر ہومنا ان دی شان و شوکت دی دلیل ہے۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہ دے نا دے نال شروع جڑا جو وڈا مہربان بہو رحمت آلہ ہے۔ الحمدللہ رب العالمین، ساریاں شانہ اللہ کیتے ہیں جڑا سارے جہانہ دا پالن ہار ہے۔ ہر طرح دی شان دا حقدار اللہ سہی ہے، کیوں جو اللہ سہی ساریاں شانہ کو ایک جا کر دیندا ہے۔ عزیزان محترم، حمد نال میل ملا کر رکھنا دے شریعت دے کچھ حکم۔ خطبے دے بعد حمد واجب ہے، کھامن دے بعد مستحب ہے، نیت چھامن تو بعد سنت ہے، حرام کام تو بعد حرام ہے تے کچھ کما دے اندر کفر بھی ہے۔ للہ، اللہ دے کیتے، اللہ اون وڈی ذات دا وڈا نا ہے جڑا جو ساریاں شانہ کو ایک جا کرن آلا ہے۔ رب العالمین، جڑا سارے جہانہ دا پالن ہار ہے۔ لفظ رب دے کئی معنی ہیں، جی میں سید، مالک، معبود، ثابت، مصلح یعنی نیکی والے پاسے سڈن آلا تے چھوٹے رتبے تو وڈے رتبے تک پجاون آلا۔ اللہ سے تو ہٹ تے ہر حاضر شے کو جہان آکھ دین یعنی عالم آکھ دین تے ایندے چ ساریاں مخلوقاں جڑویاں ہیں۔ الرحمن الرحیم، بہو وڈا مہربان رحمت آلہ ہے۔ رحمان تے رحیم اللہ سونے دے دو صفاتی نا ہیں تے رحمان دا معنی ہے نعمتہ دان کرن آلی او ذات جڑی ڈھیر رحمت دان کرے تے رحیم دا مطلب ہے ڈھیر رحمت کرن آلا۔ یاد رکھا ہے جو اصلی طور نعمت دان کرن آلی اللہ سہی دی ذات ہے، کیوں جو او ہکا ہک ذات ہے جیڑی اپنی رحمت دا بدلہ پچھا نہیں منگدی۔ ہر چھوٹی وڈی نشابری لکی ہوئی روحانی دنیاوی قیامت دی نعمت اللہ سونا ہی دان کریں دے تے ول دنیا چ بندے تائیں جیڑی نعمت پجے وہ اللہ سونے دی رحمت چوں پج دیے، کیوں جو کہیں دے دل تے رحم کرن، شوق پیدا کرن، رحم کرن دی ہمت عطا کرن، نعمت کہیں وجود چ گھن آمنی، دوجے کو نعمت تو فائدہ چامنا تے ول فائدہ چامن کیتے جسم کو سلامتی دان کرن، اے سارا کچھ اللہ سونے دے پاس ہوئے۔ مالکی یوم الدین، دہاڑے قیامت دا مالک۔ مالک یوم الدین، قیامت علی جہاڑ تو مراد اجر علا دی ہے جو اون دی نیک عمل کرن والے مسلمانہ کو ستھرا ثواب ڈہی سی تے گندے کرتوت کرن والیاں کو تے کافراں کو سزا ڈہی سی، کیوں جو مالک ان کو آکھ دین جڑا جو اپنی ملکیت موجود شائی کو جی میں چاہے خرچ کرے۔ اللہ سونا جے کر دنیا تے آخرت دوہاں دا مالک ہے،
پر اتھے قیامت دے ڈیہں دا خاص کر کیوں ذکر ہے؟ این واسطے جو کل برود قیامت مالک حقیقی سامنے ہو سی۔ دنیا تے کئی مالک انہیں بڑھا دیتے ہیں، کوئی ملک دا مالک، ایک ملک دے اتے صدر، ایک ملک تے وزیر اعظم، کوئی شہر دا مالک، کوئی ایک عد وسطی دا مالک، یعنی اس طرح دے کافی سارے انہیں مالک بنائے ہیں۔ اے مالک سارے عارضی ہیں۔ کل بروز قیامت اکلہ مالک ہو سی، اتھاں اس مالک کو کوئی دیکھ نہیں سکدا۔ اتھاں دی وجہ یہ ہے اتھاں ہر اکھ مالک دی زیارت کرے سی، اس واسطے اون ڈیہں کو خاص کر ذکر فرمایا، مالکی یوم الدین، دہاڑے قیامت دا مالک۔